میرے نبی دے آن تو پہلے دے حالات پڑھیے جس باپ دے گھر بیٹی ہوندی ہے وہ باپ اپنی بیٹی نو زندہ دفن کرنا اپنے واسطے باعث فخر سمجھدا ہے اپنی بیٹی نو زندہ دفن کری جا رہے نے وہ جدے گھر بیٹی دے پیدائش ہوندی ہے وہ باپ سر چک کے جون جوگا نہیں رہندا پر جدو آمینہ دا لال آیا جدو حسنین دا نانا آیا میرے نبی نے فرمایا لوگوں بیٹیاں پیر دی جتی نہیں ہوندیاں اے بیٹیاں عزت دی جائے ہوندیاں نے اے بیٹیاں رسوا کرن واسطے نہیں ہوندیاں او دل دی تختی تے جملہ لکھ کے لے جانا میرے سرکار نے فرمایا جدے گھر دو بیٹیاں جوان ہویاں انہیں اپنی بیٹیاں نو پال کے اچھی تعلیم دے کے پھر اچھی جگہ انہاں دی شادی کی دیئے میرے سرکار نے دو انگلیاں کھڑیاں کی دیاں سرکار نے اپنی انگلیاں نو ملایا میرے سرکار نے فرمایا اپنی بیٹیاں نو پالنا لا اے میرے کندے نال کندہ لا کے جنت ٹر جائے گا ہنجواں تے ہو کے آدے سیلاب ٹل گئے نے اے دکھ ترکشی دے سارے اے عذاب ٹل گئے نے اے عذاب ٹل گئے نے دھیاں دے سر ردائے بیٹیاں لا بندہ بولے گا دھیاں عزتاں لبیاں نے میرے نبی دے آن دا صدقہ اگر تیرے باپ دیاں عزتاں سلامت نے میرے نبی دے آن دا صدقہ پھر سجنا حق بن دائے پڑھئے نا سونا